مجبور کرایا تھا پھر چلانا پہ جی تو شیئر کریے
Thank you.
جی بسم اللہ صدا بہار آل کنٹرولر انسپکٹر پنجاب پولیس چوہدری محمد شفیع صاحب طرفوں 1000 روپیہ مبارکبادی 1001 پگ چوہدری حشام صاحب چوہدری خان ملک صاحب چوہدری صادق صاحب مٹھو جان صاحب کی طرفوں آسے آسے عمر گزاری تے چلے خار ازارا آسے آسے عمر گزاری تے چلے خار ازارا مالی باغ نہیں ویکھن دیندا آئیاں جد بہارا جو تہاڈے سامنے وگی نہ بے حاج چوہدری عبدالعزیز صاحب تارڑ چتر والے دی انہاں دی جوگ نے 10 منٹاں وچ 100.88 پھیرے مارے جی اور تک وگن جوگا دوسری پوزیشن جی بسم اللہ چوہدری زین تارڑ صاحب دی طرفوں 1000 روپیہ بطور آفر انعام دی بہت مہربانی ساڑھے آئے دے ویلے دے موسم مہمان بزرگ زمیندار جشن مونن دے سربراہ سابق ڈسٹرکٹ ممبر ذرا جہلم جناب حاجی میر محمد خان صاحب مونن تشریف لائے جی جی آنو سب بسم اللہ ویلکم کہنے قابل عزت قابل